انشاءاللہ تسی فریش ہو جاؤ گے تو ہڈی انرجی پوری ہو جائے گی نبی دا زمانہ خدا بخت سبحانہ خدا حسن و حسین دا سامنے لانا خدا مدنی دی دی کھلتی اکھیاں دی کھلتی مدنی دی مسجد نبوی وال لیتے آنا جانا خدا حسن و حسین دا سامنے لانا نبی دا زمانہ خدا بخت سبحانہ خدا حسن و حسین دا سامنے لانا خدا جذبات واٹے نے ترجمانی میں کر لگا اللہ خواہ کرنا اسی میں زبان کھلنے آقا مہمان کھلنے اسی میں زبان کھلنے آقا مہمان کھلنے آقا مہمان کھلنے کسے شام ساٹے کسے شام ساٹے کاری مدنی دا کھڑا خدا حسن و حسین دا سامنے لانا خدا رات دل کے مومن علیہ واری میرا پڑھ کے بتاؤ نا نبی دا زمانہ خدا بخت سبحانہ خدا حسن و حسین دا سامنے لانا خدا نبی دا زمانہ خدا بخت سبحانہ خدا حسن و حسین دا سامنے لانا خدا اور زہرا دلاٹیاں جنتی شگاتیاں زہرا دلاٹیاں جنتی شگاتیاں جنتی شگاتیاں چوم چوم سینے لانا چوم چوم سینے لانا کٹ کٹ سینے لانا راضی دیوانا خدا حسن و حسین دا سامنے لانا خدا اور مدینے دی گلی وینا عثمان علی وینا مدینے دی گلی وینا عثمان علی وینا عثمان علی وینا صدیق تے عمر نال دل دا کرنا خدا حسن و حسین دا سامنے لانا خدا احمد مداری جاندا مدینے وچ مرے جاندا احمد مداری جاندا مدینے وچ مرے جاندا مدینے وچ مرے جاندا پڑھ دے جنازہ آقا اج میں روانہ خدا حسن و حسین